اللہ دے نبی سلیمان فرماتے ہیں کنی دیر دے اندر تخت لے کے آئے گا آسا بن برخیہ بول کے آدھے نے نبی اللہ اپنی اکھیاں بند کر کے کھولو تخت تمہارے سامنے آ جائے گا سنے آجے نوجوانوں توجہ کرے آجے اللہ دے نبی سلیمان نے جڑے ویلے اپنی اکھیاں بند کر کے اج کر کے کھولیاں نے تخت نبی دے سامنے تخت نبی دے سامنے آ گیا نوجوانوں تخت زمین دے وچوں انجو ابالے کھاندا نکلے آوے جی میں زمین دے وچوں پانی دا چشمہ پھٹ داوے تخت سامنے پہ آوے او اللہ دے اس نبی دی امت دا ولی نوجوانوں آسم بن برخیہ اللہ دے نبی سلیمان دے دربار دے وچ بھی نے ملک سبا بھی گئے نے تخت لا کے بھی آ گئے نے ایمانداری دے نال دسیا جے اللہ دے اس ولی تخت لے آ سکدا وے پھر رب بھی اپنے محبوب نو عرشاں تے بلا سکدا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نہ درود پا پڑھیے الصلاة نہیں دیکھو منیا سردی ہے لیکن یار نبی دی ذات تے درود پڑھنا ہے تو انہوں پتہ ہے پھر آج دا دن تے رات کیڑی ہے ذوق دے نال محبت نہ پڑھو صلاۃ و السلام مت سوچ کے وہ ذات مت سوچ کے وہ ذات فقط ایک بشر ہے سوچنا نہیں مت سوچ کے وہ ذات مت سو پڑھیے مت سوچ کے وہ ذات فقط ایک بشر ہے جس ذات کے نالین سے عقیدہ بھی ہے تے محبت مصطفیٰ بھی
ایک ایک لفظ سمجھنا تسا میرے نہ جھوم کے بس پڑھنا ہے. مت سوچ کے وہ ذات فقط یہ کہ بشر ہے. مت سوچ کے وہ ذات فقط یہ کہ بشر ہے جس ذات کے نالین جس ذات کے نالین سے وابستہ سحر گئے جس ذات کے نالین سے جنت کے طلبگار کو یہ بات بتا دو جنت کے طلبگار کو یہ بات بتا دو فردوس تو سرکار کی نسبت کا ثمر ہے فردوس تو سرکار کی نسبت کا ثمر ہے مت سوچ کے وہ ذات فقط یہ ہے کہ بشر ہے جس ذات کے نالین سے وابستہ سحر گئے جس ذات کے نالین سے ستیرہ کے مکی سے تو عقیدت ہے ہمیں بھی ستیرہ کے مکی سے تو عقیدت ہے ہمیں بھی ستیرہ تو محمد کی مگر راہ گزر گئے ستیرہ تو محمد کی مگر راہ اور معراج کے اعزاز پہ حیران ہے دنیا معراج کے اعزاز پہ حیران ہے دنیا معراج تو سرکار کا چھوٹا سا سفر ہے معراج تو سرکار کا چھوٹا سا سفر ہے مت سوچ کے وہ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبی اسرا کے دولہ ملجا و مأوى جناب احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عبدی پاک برگے علی دندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت کی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو اللہ کریم دا بڑا ہی ساڈے تے کرم ہے کہ جس نے سانو یہ دن عطا کیتا کہ جس دن تے رات دی نسبت مصطفیٰ دے نالے آج دا یہ دہاڑا تے رات شب معراج
دی رات اور دن بھی دیکھو کتنا عظیم دن ہے، جمعہ دا دیارہ. پچھلے جمعہ المبارک کے آپ احباب نے خطاب سماعت فرمایا معراج شریف دے حوالے دے نال، اور تھوڑے جے وقت دے اندر پیر صاحب نے اس نو اپنے لفظاں دے اندر سارے نو بیان کیتا. لیکن ساڈی کوشش یہ ہوندی ہے کہ معراج شریف جی میں نبی دا میلاد پڑھیا جاندا ہے، جے معراج بھی پڑھی جائے. اسی انشاءاللہ اس نو بے تفصیل دا ذکر کریں گے، حضور دی معراج دا اور واپسی دا بھی انشاءاللہ ذکر کیتا جائے گا. دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے. میرا نبی رحمت انج نہیں بھی سبحان اللہ مسجد گوندنی چاہی دی، ہاتھ چوک کے بولو سبحان اللہ. میرا نبی رحمت، میرا نبی بولو بولو میرا نبی او آوے بھی تے رحمت جاوے تے بھی نہیں بولے، آوے بھی تے رحمت جاوے تے بھی، او دا اٹھنا بھی تو سرامت، او دا اٹھنا بھی او دا بیٹھنا بھی انج نہیں آواز سارے دی، او دا اٹھنا بھی او دا جاگنا بھی او دا سونا بھی، کملی لے کے لیٹ جانا بھی، اپنے غلامہ دے وچ آنا بھی، رحمت پھر معراج دی رات پہلا دوسرا تیسرا چوتھا پنجواں سارے آسمانہ تو پار سدرۃ المنتہا، پھر کعبہ قوسین دیاں بلندیاں، پھر رب دے کول پہنچنا، جنت دی سیر دوزخ دی سیر. وہ نبی ایسا ہے جڑا رحمت بن کے آیا. جتنے بھی یاد رکھیا جی ہر ایک دی خواہش یہ سی کہ سرکار ساڈے والوں ساڈے والوں. میرا نبی رحمت قرآن نبی تو تریا، قرآن نبی دا بڑا تگڑا موجزہ ہے، لیکن قرآن تو بعد جڑا سب تو وڈا موجزہ میرے نبی دی معراج. بولو سبحان اللہ. میرے نبی دی معراج اے قرآن تو بعد سب تو وڈا سرکار دا موجزہ ہے. نبی رحمت بن کے آئے سارے انہوں ایسے ساڑھے والوں ہیں، وہ ہر عالم کی رحمت ہے، وہ ہر عالم کی رحمت ہے. کسی عالم میں بس جاتے یہ ان کی مہربانی ہے، انہیں یہ عالم پسند آیا. یہ تو انہوں دی کرم نوازی ہے نا. انہوں نے ساڑھے جن نکمے سرکار نو پسند آئے. تیری معراج کے تو ذات خدا تک پہنچا نہیں بولے، تیری معراج کے تو ذات خدا تک پہنچا، میری معراج کے میں تیرے قدم تک پہنچا. ساڑھی معراج تے بے حضور دن نالین مبارک حضور دے قدمین شریفین دے بچ جانا. میری ملت نوجوانوں یاد رکھے جی قرآن پاک 15ویں پارے دی پہلی آیا قریباں سورہ بنی اسرائیل، اللہ نے اتنا حسین خطاب ارشاد فرمایا. جتھے تعجب ہوئے نا جس مقام دیتے ہے توجہ، جس مقام تے تعجب پایا جائے، جس مقام تے حیرانگی پائی جائے، اس جگہ تے بولیا جاندہ سبحان. اس مقام تے بولیا جاندہ سبحان. اللہ نے فرمایا سبحان اللذی، پاک یو ذات، اسرا بعبدہ، جس نے سیر کرائی، بعبدہ اپنے بندے نو، جس نے سیر کرائی اپنے بندے نو. کس طرح؟ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، مسجد حرام تو لے کے الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. پاک و ذات جس نے سیر کرائی. اللہ نے پہلے اپنی ذات نو پیش کیتا کہ پاک و ذات. رب خود اپنے آپ نے فرما رہا ہے کہ میں پاک ہوں، یعنی کہ پاک و ذات جس نے سیر کرائی اپنے بندے نو، اپنے بولو بولو اپنے بعبدہ. عبد اس دا معنی بندہ، عبد دا معنی ہے تے بندہ دے تاں پورا ہوندہ نا کہ جسم تے روح، یاد رکھے جسم تے روح کٹھی ہوئے پھر بندہ ہوندہ ہے.
جسم تے روح یہ دوویں چیزاں کٹھیاں ہون تے پھر انہاں دا ابد تے اطلاق آندا ہے. ابد اس نے جس نے اپنے بندے نو سیر کرائی تے ابد اس نو آکھے جڑا جسم تے روح دے نال ادا ساتھ ہوئے. پتہ لگیا جدو حضور نے معراج کیتی محمد سنے جسم گئے سن. سنے جسم گئے سن. شیخ اکبر ابن عربی نے یہ لکھیا ہے شرح قصیدہ برد شریف علامہ خربوتی نے. اس دے اندر شیخ اکبر ابن عربی انہاں دی ایک گل کوٹ کیتا ہے کہ نبی پاک نو ٹوٹل 34 معراج ہوئی. کتنی؟ بولو بھئی چادنا منہ تو تھلے کرو تو ایک بار بولو سبحان اللہ. اللہ تو انہوں سلام رکھو اچھا کر کے بولو سبحان اللہ. ابن عربی فرماندے نے حضور نو 34 معراج ہوئی. کتنی؟ یہ ساریاں معراج جڑی 34 معراج نے حضور نو کول ہوئیاں ایک معراج ایسی ہے جڑی روح تے جسم نہ ہوئی. باقی ساریاں سرکار نو خواب دے اندر ہوئیاں. ایک معراج سرکار نو جسم تے روح دے نال ہوئی. میرا نبی اپنے جسم دے نال مسجد حرام تو مسجد اقصی تک ہے توجہ پاک وہ ذات جس نے اپنے بندے نو سیر کرائی. لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی. اور رات دے چھوٹے جے حصے دے وچ مسجد حرام تو مسجد اقصی تک اللہ جی بارکنا حولہ او مسجد اقصی دے ارد گرد اللہ فرماندا سام برکتاں رکھیاں نی لنوریہ من آیاتنا تاکہ اسی بکھائیے اپنی نشانیاں. انہ هو السمیع البصیر. بے شک او ذات دیکھن والی بھی ہے بڑی سنن والی بھی ہے. میری ملت نوجوانوں اللہ کریم نے اس آیا کریمہ دے اندر حضور دی معراج دا ذکر کیتا. میرے نبی دی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک توجہ ہے. میں ایک کو چیز تو آڈے کو لینی سبحان اللہ. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. مسجد حرام تے مسجد اقصی بڑا لمبا چوڑا سفر ہے. کتھے مسجد اقصی جدے پیچھے اس وقت پوری دنیا دے اتے حل چل مچی ہوئی ہے. کوئی تے شے ہے وے اس مسجد دے اندر کوئی تے وجہ ہے. آج دنیا پہ لڑ دیئے محمد نو پہلے ہی بکھا دیتا گیا وے. میرے نبی نو سیر کرائی حضور نو. نوجوانوں توجہ فرمایا جی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے میرے نبی دی زمینی معراج ہے. حضور دی زمینی معراج ہے. تقریر سنو لطف اٹھاؤ. پھر مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک اے محمد دی نورانیت دی معراج ہے. میرا نبی نور ہے نا او بولو سبحان اللہ. ساڈا نبی نور ہے. مسجد حرام تو مسجد تک میرے نبی دی زمینی معراج. پھر مسجد اقصی تو لے کے او سدرۃ المنتہا تک میرے نبی دی نورانیت دی معراج. پھر سدرۃ المنتہا تو لے کے عرشوں پار تک اے حضور دی حقیقت دی معراج ہے. نبی پاک دی اپنی ذات دی حقیقت دی معراج ہے. پتہ لگیا معراج دی رات اللہ نے اپنے محبوب دے ہر جز نو معراج کرائی. دنیا دے جتنے بھی سفر نے تو آنوں پتہ ہے ہر بندہ سفر کرے. میں جی یورپ جا رہا ہوں, میں امریکہ جا رہا ہوں, میں آسٹریلیا جا رہا ہوں. بندے نگلے ہوندے نے وزٹ دے اوتے سفر کرتے ہیں. پھر آن کے بندیاں نو ویڈیو پیغام دے ذریعے دستے بھی ہوندے نے. پھر گھر آندے نے پھر ساری گل سناندے نے میں اتھوں انج کیتا ہے تو ہر بندہ کئی بندے ہوندے نے سمجھدار وہ وچ اپنی پھر سٹوری بھی لکھ دے نے ہیں انہاں ڈائری بنائی ہوئی ہے. دنیا دی کتنے بھی سفر ہوندے نے ہر بندے نے اپنا سفر نامہ لکھیا ہوئے. ابن بطوطہ ایک کتاباں دے وچ بڑا مشہور ہے. اگر تاریخ اٹھا کے دیکھو بڑے سفر ابن بطوطہ نے کیتے لیکن آخر تے اس نے اپنا سفر نامہ خود لکھیا. شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب گلستان بوستان کریمہ سعدی دیگر کتاب آپ دیاں فارسی دے اندر بے شمار آپ دے کلام لکھے ہوئے نے. جتنے بھی آپ نے سفر کیتے شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ جنہ میرے نبی دی معراج نو بھی ذکر کیتا ہے. آپ فرماندے سن بالغ العلا بکمالہ اے میرے نبی دی معراج ہے. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. شیخ سعدی نے بھی اپنا سفر نامہ خود لکھیا. میں انج کیتا میں ایتھوں ایتھے گیا پر جدوں محمد دی ذات دی باری آئی میرے نبی نے اس سیر نو کیتا تے پھر رب بولیا. اللہ نے فرمایا سبحان اللہ جی پاک او ذات جس نے سیر کرائی سفر نہیں جس نے
سیر کرائی دنیا سفر لکھ دی رہے گی پر یاد رکھیا جی ترجمہ اے پاک او ذات جس نے محمد نو سیر کرائی جس نے محمد نو اپنے بندے نو سیر کرائی اے ویکھو نا اے بندے سویرے جدو بستر دے وچ اٹھدے نے تے تھکے ہوندے نے وجود بندے آکڑاں لیندے ہوندے نے کدی لک درد گوڈا درد گٹا درد ہے یہ صورتحال ہوندی ہے کئی بندے ہوندے نے سویرے فجر دی نماز پڑھی تے واک کے نکل گئے ٹھیک ہے وہ جدو واک تے جاندے ہیں نا تے پھر آندے چلو جی وہ فریش ہو جاندے نے تے کدی کدی انج ہوندا بندے نے سفر کرنا ہوئے نا سویرے جانا ہوئے لاہور ہی قریب ساڈے لاہور جانا ہوئے بندے نے تو انہوں پتہ موسم بھی کیمیں دا ہے تے بندہ کی کرتا ہے یا صبح جانا ہے ذہنی طور تے بندہ پہلی تھکیا ہوندہ ہے ذہنی طور تے میں جانا یار اتھے سارا دیاری لگ جانی ہے موڑ پھر واپس آواں گا تے یہ بندہ تھک جاندہ وے تے کدے کدے انجو دا بندہ ذہنی طور تے بھی تھکیا ہے تے سویرے اٹھ جاندہ میں سیر کراں وہ بندہ حشاش بشاش ہو جاندہ ہے ٹھیک ہو جاندہ وے ہے میری ملت نوجوانوں واق عملی والے میں تیری سیر تو صدقے جاواں جڑا زمین تو چلے ہیں تے او رب دے عرش تے پہنچ جاوے تے اجے سیرے کیونکہ میری گال سمجھے نہیں ہے اچھا کر کے بولو سبحان اللہ اجے سیرے سفر کیوں نہیں کیونکہ مسافر کنوں آکھیا جاندہ ہے بھئی مسافر تے ہوندہ نا فقہ دیاں کتابوں اٹھا کے دیکھو فقہا فرماندے نے مسافر اس نو آکھیا جاندہ جد 3 منزلہ دا ارادہ کرے انہیں اپنے گھروں نکلنا ہے تے انہیں کسی دوسرے شہر دے وچ جانا ہے 3 منزلہ کتنیاں نے کہ بندہ صبح تو لے کے یہ بندہ پیدل سفر کرے رات دن 1 منزل باندھی ہے پھر 3 منزلہ بندہ سفر کرے تے علماء نے دا تخمینہ جو لگایا نا دا ٹوٹل صحاب کر کے لایا تے تقریباً بندہ ہے 92-98 کلومیٹر یعنی کہ انج لالو سادے لفظ ہے جس بندے نے 98 کلومیٹر یا 92 کلومیٹر اس بندے نے تھو جانا ہے انہیں اسلام آباد دا انہا سفر بن جاندہ بھی تو پھر وہ بندہ مسافر ہوندہ ہے وہ نماز پڑھے گا تے قصر کرے گا قصر دا معنی کی ہوندہ ہے ادھا نصف ہے یعنی کہ 4 رکعتی نماز زور دلالو 4 رکعتاں دیاں ہوندیاں نے تے بندے نے 2 پڑھنی ہیں اثر دے جڑے فرض نے انہاں دیاں 4 رکعتاں نے بندہ 2 پڑھے گا مغرب دے 3 فرض نے وہ بندہ 3 ہی پڑھے گا کیونکہ 3 دا عادت ہو نہیں سکتا تے عشاء دے 4 نے انہاں نو بھی بندہ 4 فرضاں نو 2 پڑھے گا جیڑا بندہ مسافر ہوئے یار تو تے میں اگر نیت کر کے اپنے شہر دے وچوں نکلیے تے بندے نے نیت کیتی ہے 3 منزلان دی 92-98 کلومیٹر تے بندے نے جانا ہے تے بندہ مسافر ہو جاندہ ہے واہ کملی والے تیری عظمت تو قربان جاما زمین تو ترے ہے اسمانہ تے پہنچ گیا اجے بھی مسافر نہیں بنے آئے اللہ فرماندہ پاک او ذات جس نے اپنے بندے نو سیر کرائی سیرے سفر نہیں سیر کرائی عرض کی تھی یا اللہ سمجھ نہیں آئی اللہ فرماتا ہے میں تو انہوں ہی سمجھانا چاہنا با تُسی نکلو اپنے شہر دے بچوں تے دوسرے شہر دے بچ چوتر جاؤ تُسی مسافر ہو جاندے ہو کیونکہ تُسی اپنا شہر چھوڑ کے کسی بغانے شہر دے بچ گئے ہو تُسی مسافر ہو جاؤ گے نیت بھی 92-98 کلومیٹر سفر کرنا ہوئے تے میرا ماہی میرا قریب سونا لجپال مدنی من ٹھار سونیا تو تے زمین تو چلنے ہیں تے میرے عرشاں تک آگئے ہیں تینوں اسا مسافر بنایا کیوں کوئی نہیں کیوں کہ اے بھی سلطنت تیری ہے او بھی سلطنت تیری ہے اے بھی دیس تیرا بے او بھی دیس تیرا بے اس راز نو کون سمجھے ہے توجہ جڑے محرم راز حقیقتاں دے ہیں توجہ اچھا کر کے بولو سبحان اللہ ہاں اتھے آن کے بڑا سونا کسے لکھے بڑا سونا لکھے آکے سی مراجی ایک راز محب تاندہ نہ کسے دی سمجھ چی آن والا سدیا طالبی تے گیا مطلوب غسی جبرائیل سی سادی لے جان والا اوے بازی آنکھی دے وہ بنا دروازیاں دے
جان والا بڑی عقل نو اوے تھے دخل کا دا جان والا یا لے جان والا عقل نو ایتھے دخل کا دا جانے جان والا یا لے جان والا بندے آندے نا بھی کیویں بغیر دروازے دے تر گیا اللہ فرماندا سبحان الذی اسری بعبدہ اللہ فرماندا ہے میرے ماہی نو نہ ویکھ منوں ویکھ پاک یو ذات جس نے سیر کرائی یاد رکھیا جی یہ جیڑا یہ ٹائم اور جیڑا سسٹم اللہ نے کائنات دا بنایا ہے نا وہ چاہوے تے 1000 میلاں دا سفر چند کڑیاں دے وچ طے کروا دے سارا کچھ او دا بنایا ہوا ہے نا توجہ ہے تے زمانی تے تے مکانی وقت تھوڑا بھی توجہ فرمانا یہ ہے کی شے وقت دا سکڑ جانا زمانے دا سکڑ جانا اور یہ سارے گھنٹے سفر جڑے انہاں دا سکڑ جانا جے میں کتاب ہوئی نا کتاب بے شمار کتاباں بکھریاں ہون لائبریری دے وچ وہ لگ دیاں چوکھیاں جدو کٹھیاں کر کے تے در تے رکھیاں جاندیاں تے پھر تھوڑیاں ہو جاندیاں اللہ فرماندا نہیں یوم نطوی السماء کطی السجل للکتب اللہ فرماندا کہ زمین تے آسمان کل قیامت دے دیہاڑے انج سمیٹ دتے جان گے جویں کتاب سمیٹ دتی جاندی دیکھو نا یہ اللہ تعالیٰ خود فرما رہے ہیں اتنا بڑی زمین تے آسمان اللہ فرماندا ہے انج سمیٹ دتے جان جویں زمین ایک کتاب نو آپس دے وچ سمیٹ دتا جاندا وے توجہ فرمانا ہے توجہ تو بولو سبحان اللہ اتیان کے میں گل کرنا چاہنا اللہ دے نبی سلیمان علیہ السلام آپ نے جدو ملکہ بلقیس آپ دے کول آ رہی سی تے آپ نے کیا کیا سی سارے جتنے بھی لوگ سارے جتنی بھی کائنات دی مخلوق بیٹھی ہوئی اللہ دے نبی دے سامنے تے آپ نے گل کیتی انہاں لوگوں دے سامنے فرماتے کون ہے کیونکہ ملکہ بلقیس خود چل کے آ رہی ہے فرماتے ہیں کون ہے جڑا ملکہ بلقیس دا تخت او دے آمن تو پہلے لے کے آئے گا قال عفریت من الجن ایک جن اٹھیا کہنے لگا جی میں لے کیونکہ او دے کو طاقت سی میں لے کے آواں گا آپ فرماتے ہیں کنی دیر چکلا قابل ان تقوم من مقامک تو آڈے اٹھن تو پہلے یعنی کہ جنی دیر تو آڈا یہ محفل چلنی ہے نا تو آڈے اٹھن تو پہلے میں لے کے آ جاواں گا اچھا کتنا سفر ہے ملک سبا ملکہ بلقیس دے تخت تے اللہ دے نبی سلیمان دے دربار دا علماء فرماتے ہیں 900 میل کتنا سفر ہے 900 میل میل بڑا ہوندہ کلومیٹر تو توجہ ہے 900 میل اتنی دور تخت لے کے ہونا ہے اللہ دے نبی سلیمان فرماتے ہیں بھئی منو اس تو بھی جلدی چاہید ہے تو پھر اٹھیا اللہ دے نبی سلیمان علیہ السلام دی اس امت دا ایک ولی جدہ نا آصب بن برخیہ اللہ دا قرآن کے اندر قول الذی عندہ علم من الکتاب ہے او جدے کول کتاب دے بچوں تھوڑا جے علم سی پوری کتاب نہیں علم من الکتاب کتاب دے بچوں تھوڑا جے علم سی او اٹھیا اللہ دے نبی سلیمان فرماندے نے 10 کنی دیر دے وچ لے کے آئیں گے توجہ ہے نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ ہر بندہ ہاتھ چک کے بولے گا سبحان اللہ اللہ دے نبی سلیمان فرماتے ہیں کنی دیر دے اندر تخت لے کے آئے گا آصب بن برخیہ بول کے آدھے نے نبی اللہ اپنی اکھیاں بند کر کے کھولو تخت تمہارے سامنے آ جائے گا سنے آجے نوجوانوں توجہ کرے آجے اللہ دے نبی سلیمان نے جڑے ویلے اپنی اکھیاں بند کر کے ایج کر کے کھولیاں نے تخت نبی دے سامنے تخت نبی دے سامنے آ گیا نوجوانوں تخت زمین دے وچوں انجو ابالے کھاندا نکلے آوے جی میں زمین دے
دے وچوں پانی دا چشمہ پھٹ داوے تخت سامنے پہ آوے او اللہ دے اس نبی دی امت دا ولی نوجوانوں آسم بن برخیاں اللہ دے نبی سلیمان دے دربار دے وچ بھی نے ملک سبا بھی گئے نے تخت لا کے بھی آ گئے نے ایمانداری دے نال دسیا جے اللہ دے اس ولی تخت لے آ سکدا وے پھر رب بھی اپنے محبوب نو عرشاں تے بلا سکدا یہ ولی تخت لے آ سکتا ہے پھر رب بھی محبوب نو بلا سکتا ہے نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ سنو پھر معراج رات دی جیڑی رات ہے معراج دی رات ہے یہ معراج پتہ کی ہوندا ہے معراج یہی ہوندی ہے یار دکھی ہوئے نا نہیں بولے اچھا بولو سبحان اللہ اداس ہوئے نا تو پھر کی ہوندا ہے راضی کرنا سونے ہے مٹھیاں مٹھیاں گلنا کرنی اب بندہ گھر بیٹھا ہوئے نا تے بندہ دا یار گھر دل نہیں کرتا وہ پھر آندا یار کوئی پلان بناتا چلو یار کوئی سیر شیر کر رہی ہے پھر آئیے دل تازہ ہو جائے گا یہ تے تیری تے میری سیر ہے محبوب دکھی ہوئے نا تے رب زمین تے نہیں کول بلا لیندا کول بلا لیندا ہے حضور نے کملی لئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اپنی امت دے کالے گناہ دیکھے نا میں حیران ہے یار کیسے مسلمان اسی خدا دی قسم دکھ ہوندا ہے وقت نہیں میرے کو مسلمان دا گلا کٹدا پیا ہر بندہ ایک دوجے نوں دال لا رہا ہر بندہ ایک دوجے نوں تکلیف دے رہا ہے زبان دے نال ہاتھ دے نال کدی کسی دا قتل کیتا جا رہا ہے کدی کسی نے زیادتی کیتی جا رہی کدی کسی دے مال تے بندہ قبضہ کردا پیا کیسے سی مسلمان اے کل دی دیاڑی اے ساڈے مرید کتنے معاملات ہو رہے نے کدے رات نو ٹرانسفارم جڑا او اتر جاندا ہے بندیاں دیاں نمازاں رہ جاندیاں نے سویرے فجر دیاں ٹھیک ہے کتنے لوگ دکھ دے اندر نے خدا را کیڑے کمے سی لگ پیا اللہ کے بندو اصل مسلمان وہی بندہ ہے کہ جڑا آسانیاں دے رستے کھولے دے واسطے مرنا سارے نے تھوڑے تے گزارا کر لو لیکن ہووے حلال دا بولو مبنا سبحان اللہ ہووے حلال دا اور یاد رکھیا جے اتھے رہ جانا ہے جنہ مرضی کٹھا کر لی اتھے رہ جانا میرے نبی دا فرمان ہے بندے دے اس پیٹ نو بندے دے پیٹ نو یہ دنیا دا لالچ بھی نہیں پار سکتا سوائے قبر دی مٹی دے یہ دے پیٹ نو صرف قبر دی مٹی پار سکتی ہون جے نہیں پار سکتا بات میں کسی اور پاس سے نکل گیا اس واسطے پکی تے سچے غلام نبی دے بنو حضور آرام پہ کر دینا اپنی امت دے گناہ دیکھے حضور دکھی ہو گئے کملی لئی اکھاں دے وچ آنسو اللہ نے جبریل نو بلایا جلدی کر فرمایا جا محبوب دے کل محبوب دکھی ہے بلا کے لے کے آجا محبوبہ میں تیرے نہ جی گل کرنی ہے توجہ نہیں بولے اللہ توانو سلام رکھے ہاتھ چکے مبنا بولو سبحان اللہ جبریل فرماتے ہیں نکل کے میں سدرہ دے اتے بیٹھا ہویا ہوں تے اچانک میں نے آوازیں آئی جا جبریل اے تسی غالباً کچھ نہیں کوئی 2 4 5 600 بندہ حال دے وچ تسی بیٹھے ہو لیکن اے جنہ میں شعر پڑھیا نا کچھ نہیں تے کم سے کم تقریباً کوئی 30,000 بندے نے نیٹ دے تے سنے ہاں نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ ہاں یہ 30,000 پوری دنیا دے وچ تقریباً بندیاں نے سنے ہیں نو تے بڑے لطف دے نال انہاں سبحان اللہ او موبائل تے سبحان اللہ آندے تسی میرے کول نہیں آندے انج نہیں یار اچھا کر کے بولو سبحان اللہ جبریل فرماتے ہیں میں سدرہ دے بیٹھا ہویا ہوں اچانک یہ آوازیں آئی جا جبریل یار لیا جا جبریل یار لیا میرا یار ملنا جی کریدا جا جبریل جا جا
इला यार लिया मेरा यारी मिलना जी करी दा यारी महबूब दे उन यारी महबूब दे सांगे ने यारी महबूब दे सांगे ने तू सीधी रात बैठा की करीदा सुने जे नौजवानों तवज्जो करे जे जिबरील फरमाते ने मैनू आवाज आई अल्लाह ने आखिया जिबरील अर्ज की या अल्लाह हुक्म होवे अल्लाह ने फरमाया जिबरील जल्दी कर अर्ज की या अल्लाह हुक्म होवे हुक्म की है अल्लाह ने आखिया जिबरील जन्नत सजा जन्नत सजा दे अर्ज की अल्लाह सज गई आखिया जन्नत नू सजा दे अर्ज की अल्लाह सजा दी आखिया दोज़ख नू बुझा दे अर्ज की अल्लाह दोज़ख भी बुझ गई जिबरील दियां दौड़ां लग गई आखिया जिबरील जल्दी दे नाल सारे हुरो गुलमान नू आखो मस्जिद अक्सा दे अंदर आ जान सारे नबियां नू आखो अपनियां अपनियां कब्रां दे विचों बाहर निकलो निकल के आ मस्जिद अक्सा में मेरे माही दा इस्तकबाल कीता जावे हत्थां दे विच पत्तियां नौजवान हूरो गिलमान नबी मस्जिद अक्सा दे अंदर सफा बना के खलोते ने नौजवानों तवज्जो करे जे जिबरील कदे अजे कदे उधर पे जा रहे ने फरिश्तियां ने बोल के आखिया जिबरील खैर किते कयामत नहीं आने वाली जिबरील ने आखिया ना ना कयामत नहीं आने वाली रब दा माही लगा आखिया कयामत नहीं आ रही अल्लाह दा महबूब लगा यारे आवे फरिश्तियां दियां सदरां बद गईयां फरिश्ते बोल के आंदे ने जिबरील किन्नियां रातां किन्ने दिन किन्ने महीने किन्ने सालां ते सदियां वास्ते मुहम्मद यारे ने जिबरील ने आखिया सालां ते सदियां दी गल कोई नहीं रात ते दिन दी गल कोई नहीं महीने दी गल कोई नहीं अल्लाह अपने महबूब नो रात छोटे जे हिस्से वास्ते हिस्से दे अंदर थोड़ी देर वास्ते अल्लाह बुला रहा वे नौजवानों तवज्जो करे आज फरिश्तियां दियां चीखां निकल गईयां और रो के फरिश्ते आंदे ने रब नू आखिया जे या अल्लाह असी तैनू टिका मुहम्मद दियां कर दे रहे सानू ते यूटी के कदू मुहम्मद आन गए रात जे थोड़े जे वास्ते साडा की बनेगा उतू कुदरत की आवाज आई आखिया जिबरील फरिश्तियां नू आखो दसो रात कौन लैके आंदा वे फरिश्तियां ने बोल के आखिया या अल्लाह तुसी लैके आंदे हो अल्लाह ने आखिया दिन कौन ले आंदा वे आखिया तू लैके आना वे परवरदिगार ने फरमाया आखिया फरिश्तियों फिर ठहर जाओ परेशान नहीं होना मेरे महबूब नू एक बारी सिदरा तू टप लैन दिओ फिर वेखिया जे ना असी रात मुकन देवांगे ना माखी नू वापस जान देवांगे तैयारियां हो रही ने रात आ रही है जिक्र करो इबादत करो सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की मोहब्बत के अंदर दुरूद शरीफ पढ़ो
ایک بار ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. تیاریاں ہو گئیاں تے جبریل پتہ کی آندے نے یا اللہ ماہی نو پھر میں لین چلنا. تیرا محبوب تے سونا بڑا ہے توجہ. جبریل فرماندے نے محبوب تو آڈا بڑا سونا ہے, محمد تے بڑے سونے نے, تے جڈا سونا بندہ ہوئے نا تو سواری بھی سونی ہونی چاہیے. تھکا بندہ نہ بولے, ہاتھ چک کے بولو سبحان اللہ. سواری بھی سونی ہونی چاہیے. اللہ نے آکھیا اچھا اساں تے انتظام بڑا دیر تک کر کے رکھے. جنت چاہتی مارو 40 یا 70 ہزار دے قریب میں براق سوار کے رکھے نے. جیڑا تینوں سونا لگ دا وہ لے جا. ہے سارے سونے نے پر جیڑا تینوں سونا لگ جا انہوں نال لے جا. جبریل فرماتے نے میں جنت دے وچے آیا تے میں انج کر کے آن کے ویکھیا سارے براق مستی دے اندر خوشیاں مسکرا رہے ہیں. کیوں؟ انہوں نے اسی کی ساڑی واری آگئی ہون پسند دی تے کچھ نہ کچھ کریے کھورے اسی محبوب نو پسند آ جائیے. جبریل فرماتے نے میں تریا ویکھیا ساری جنت دے اندر میں سارے براق ویکھے. او جنت ایک نکر دے وچ میری چھاتی پے گئی. ایک براق انہیں سر اپنا گوڈیاں دے وچ دتا ہویا تے روئی جا رہا ہے. جبریل فرماتے نے میں وہ قریب گیا تو میں جا کے اینج کر کے تھاپڑی دے کے آکھیا وہ ساری تیری برادری خوشیاں بنا رہی ہے محمد آمن دی, تینوں خوشی نہیں؟ انہاں کہا منوں بھی خوشی ہے, خوشی انہاں نو بھی ہے. آکھیا وہ تے ہاستے پے نے انہاں نو خوشی ہے تے تو رونا پہ ہے, رونا تے نہیں نہ چاہیے پھر. آکھیا جی گالے بھی وہ بھی کہندے نے محمد راضی ہو جائے, میں بھی کہنا محمد راضی ہو جان. فرق اینا ہے وہ ہاستے نے میں رونا, فرق اینا ہے کوئی ہاس کے یار منا لیندہ ہے, کوئی رو کے یار منا لیندہ ہے. جڑا رووے تے او دا ہی کام ہووے. چھوٹا بچہ ہے نا جڑے 2-4 بچے ان گھر تے جڑا چوکھا پچھو روندہ تے ماں سب تو پہلے انہوں کو شہ دیندی نہیں. بولے اچھا کر کے بولو سبحان اللہ. تو او پھر جس وقت روئی جا رہا نا روئی جا رہا انہیں اپنے اس درد نو سنایا. پوچھیا تینوں کنی دیر ہوگی روندے ہیں؟ انہیں آکھیا منوں دیر ہوگی 40,000 دے قریب جڑے نے سال گزر گئے نے. جدوں دا سنیا محمد نے ہونا او دیاں اڈیکاں لا کے بیٹھا ہویا. نہیں بولے ماپا نہ بولو سبحان اللہ. پھر میں نے کہنا پہ گا وہاں شب اسرا دیاں سارے پڑھ لو. وہاں شب اسرا یاریاں وہاں شب اسرا یاریاں عرشیاں راواں سجایاں ساریاں. اور کس طرح سونا گیا آیا کہ میں کس طرح سونا گیا آیا کہ میں اتھے آکے سب اکلا ہاریاں اتھے آکے سب اکلا. اتنا حسین تے خوبصورت جانور سی یہ براق. انشاءاللہ براق تے اگلے جمعے گفتگو ہوئے گی. میری دعا ہے کہ اللہ کریم سانو سب نو حضور دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے. واخر دعوانا